کداں لیاندا ایہنوں؟ ہیں؟ لیاؤنا پے گیا۔ لیاؤنا پے گیا اصل چ۔ میں تاں اپنے ولوں بھائی سلوٹ کر گیا سی، میں چل گیا سی۔ ہاں۔ مینوں نہیں سی پتا ایہہ کم پے جانا۔ لسی فیر کاہتوں ہو گئی اے؟ میرے توں اُدھر گئی ہونی رولا، بس ہور کوئی نہیں ہیگا۔ یقین من، اُدھر گئی اے میرے توں، ہیں امبر؟ اُدھر ای اے نا میرے توں؟ ہیں بئی، میں آ گیا ہن، تینوں آپاں کر لینا موٹیا تازہ، ویکھیں۔ جدن توں آیا ولاگ چ، میں اُدن دا گیا واں تے میں اج مڑیا واں۔ میں وی اج فیر آ گیا۔ اچھا۔ ہن کھاد سٹنی ساری۔ اچھا، سارے سٹنی آ۔ اوہ کھاد پئی آ جی۔ بیرنگ نوں نا پے گیا کم، چھوٹے نوں یا وڈے نوں ایہہ نہیں پتا، ہن کھول کے پتا لگو گا۔ دُدھ چ کیوں نہیں پاؤنا؟ نہیں، میں روٹی پا کے جانا دُدھ لین، تے وچ کھوڈیاں چوں نکل کے کھا لیندیاں۔ واہ واہ، روٹی پا کے دُدھ لین جانا تے توں اکٹھا مکس کر کے پا دیا کر۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی ڈیرے the routine, کیونکہ آپاں آ گئے الحمدللہ ڈیرے تے۔ میں پہنچیا تقریباً گھنٹہ کو پہلے لاہوروں، ٹھیک آ۔ تے ایتھے آ کے ویکھیا تے موسم بہت زیادہ ماشاءاللہ سوہنا وا۔ گرمی ہیگی آ تھوڑی جیہی، لیکن موسم بڑا سوہنا وا۔ لاہور تے دو دن بارش بڑی رج کے پئی آ، وقفے وقفے نال پئی آ۔ اچھا، ایسے بندے نال تہانوں انٹروڈیوس کراؤن لگا کہ بڑا اوکھا لبھیا، بڑا، کی کہندے ہوندے آ بئی بڑا زیادہ ای اوکھا لبھا سانوں۔ آ جی ملو جی۔ السلام علیکم بلاک آلیو، کی حال چال نیں؟ بلاک والے ٹھیک نیں۔ بھگوڑا آ گیا جی، بھج گیا سی بندہ، چلا گیا سی ایہہ۔ بھائی میں چلے گیا سی، مگر اظہر نوں جیہڑا مسئلہ بن گیا پچھوں۔ نیازی نوں۔ اوہدا کوئی تایا چاچا جیہڑا بیمار سی، اوہ چلے گیا۔ ہاں۔ تے یار ہونے اوہ مڑ کے مینوں آؤنا پے گیا بھائی۔ آؤنا نہیں پے گیا، سیم دسے گا ماڑا جیہا بئی کداں لیاندا ایہنوں، ہیں؟ لیاؤنا پے گیا اصل چ۔ میں تاں اپنے ولوں بھائی سلوٹ کر گیا سی، میں چل گیا سی۔ ہاں۔ مینوں نہیں سی پتا ایہہ کم پے جانا۔ بھائی ہر بندہ کہندا سی، ایہہ کاہتوں گیا وا وسیم، وسیم ودھیا بندہ سی، ایداں اوداں۔ نہیں، آپاں فیر آ گئے بلاگ دے وچ، ہن دھوڑ پٹ دیاں گے آپاں۔ ہاں، وڈی گل۔ ہاں۔ وسیم چلا سی پنڈی، تیاریاں کھچی کھڑدا، ابو نے فون کیتا، آیا کاکا مڑیا۔ بئی ایہہ نہیں سردا۔ آؤنا پیا، ڈیرے والے دی آواز نہ آوے تے اسیں آئیے نہ، ایہہ کیہڑی کتاب چ لکھیا؟ وڈی گل ہو گئی۔ لو جی، ماشاءاللہ وسیم آ گیا وا۔ ہن تہانوں پتا وا فیر کم کار اوداں ای چلن گے جیویں پہلاں چلدے سی۔ 4-5 دن ہو گئے آ بلاگ نہیں بنایا تے قسمے دل ای نہیں لگا ساڈا۔ اللہ دی قسم۔ نہیں دل لگا۔ اوئے۔ تے ہن جیہڑا نا اوہ میں گھاہ گھوہ کھرچ دتا اوتھے۔ اوہ میں سارے پاسے وکھاؤنا ہلے نا۔ سارا آپاں تہانوں وکھاؤندے آں، وزٹ کراؤندے آں پورا ڈیرے دا، پچھوں ایہناں نے کی کیتا، کی نہیں کیتا، میں کی کہہ کے گیا سی، اوہ ساریاں چیزاں۔ تے اوتھے ای آ۔ لو جی۔ آہو، لو جی، پٹھے لگ پئے آ پاؤن۔ ایس ٹائم ہو گیا 4 the time آ، شام 4 وج گیا تے پٹھے پائی جاندے آ۔ پٹھے پا لین، وچھیاں وُچھیاں آپاں ذرا کو کڈھ دئیے۔ تے جٹو صاحب، کی حال آ؟ پہلاں سارے بلاگ والیاں نوں السلام علیکم۔ کداں، ٹھیک اے؟ ہور؟ پورا راضی اے ایس ٹائم؟ راضی۔ پورا فٹ، تل وڈھی جاندے، مطلب تل کڈھی جاندے۔ تل کڈھی جاندے آ۔ ویاہ ویکھیں گا؟ ہیں؟ جٹو دا سی بئی وی سوٹ نہیں میرا آیا۔ میں کہیا جٹو بئی سویرے نہیں تے آپاں پرسوں شہر جاواں گے، تینوں دو سوٹ یا اک سوٹ، جنے توں کہویں اونے ای تینوں سوٹ آپاں لے کے دینے آ، فکر نہیں کرنی۔ تے باقی لو جی، اللہ رکھے خیر، کم کردے آں سٹارٹ تے ولاگ کر دتا سٹارٹ تے ہن پورا دیکھیو ڈیرے دا ولاگ۔ لو جی، وچھیاں وچھیاں بنھ تیاں وا ایدھر تے ایدھر کھڑی اپنی ایمبر رانی۔ ایمبر، ایمبر، ہیلو۔ اوئے، کیسا ہے؟ ٹھیک اے میرا پت؟ ہے می ایمبر رانی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سیمی، پانی پیا ایہنوں یار۔ لسی لسی لگدی مینوں، پتا نہیں کاہتوں یار۔ مینوں آپ لگدی سی۔ ہے نا؟ مینوں لگی کیونکہ میں نا آیا نا ہن 4-5 دناں بعد ویکھی آ، تاں کر کے لسی لگدی مینوں۔ کی دانا نہیں پاؤندے؟ پاؤندے، ہر شے پاؤندے، گھاہ دے آوے ہن ایتھے بنھدے۔ گھاہ اوداں نہیں نا پاؤندے وڈھ کے؟ اوداں پایا۔ اچھا۔ ہاں۔ لسی فیر کاہتوں ہو گئی اے؟ میرے توں اُدھر گئی ہونی رولا، بس ہور کوئی نہیں ہیگا۔ یقین من، اُدھر گئی اے میرے توں، ہیں امبر؟ اُدھر ای اے نا میرے توں؟ ہیں بئی، میں آ گیا ہن، تینوں آپاں کر لینا موٹیا تازہ، ویکھیں۔ ہیں؟ مینوں لگدا قد کُد کڈھدی پئی اے شاید، تاں فیل ہوندا ہووے۔ پچھلی اک واری پہلوں وی ہویا سی نا۔ ہاں، اودوں وی ماشاءاللہ قد کڈھدی۔ چلو کوئی نہیں، اللہ خیر۔ پانی پیا تے بنھنی کتھے ایہہ؟ ایدھر؟ کلی لائی تے وچ رسا لال جیہا پیا۔ کلی چھوٹی جیہی لاؤنی سی بئی تاں کہ کھچے کھچے تے پٹی جاوے کلی، ہے نا؟ ہاں، صبح نہیں، صبح بھجی نہیں۔ نہیں، اوہ بھج پیندی ہوندی نا ڈردی، تاں کہنا واں۔ لو جی، ویکھو ماشاءاللہ۔ لو جی، ایدھر اپنا ماشاءاللہ لان آ، واہوا ہریا بھریا ہو گیا وا۔ ہن فیل ہوندا پیا وی تھوڑا جیہا، ہیں؟ اوہ جگہ کھرچ تی، اوتھے پانی نہیں سی کھڑا ہوندا۔ آہو، آہ گھاہ سک جاندا سی۔ گھاہ سک جاندا سی، ایہہ سک ای گیا، ہویا ای نہیں سی گھاہ کہ۔ ہویا ای نہیں، فیر آہ نیویں جگہ کر تی۔ ہن آہ جیہڑا ایتھے لایا سی، اوہ ایتھے پٹ کے لے آؤنا۔ ایداں ای کراں گے۔ ایتھے اسیں نا تار لایا تے اسیں ایتھے وی سی، لیکن آہ جگہ ایہناں نے بطخاں نے نا سٹ تا سارا۔ ہن آہ لایا ہویا سی آپاں واہوا سارا، وچ پوریاں برکیاں برکیاں جیہیاں۔ ہن آپاں برکیاں ہے ایدھر وی لگا، لیکن ایہہ پتا نہیں ہونا کہ نہیں ہونا۔ تے آہ ہو جانا وا، ٹھیک اے۔ ایہہ برکیاں شرکیاں کڈھ کے ساریاں سوہنا بڑا ایہہ ایس جگہ دے اتے لگ جوگا۔ جے گھٹ ودھ گیا تے اوہ آپاں شہروں جا کے لیاواں گے۔ ایہہ آ وی یار، اسیں کہیا وی سارا سوہنا سوہنا ہو جاوے۔ آہ وی ہن تھوڑا تھوڑا وچوں جتھوں جتھوں اچا نا فیل ہوندا وا، ایہہ وی آپاں ایتھوں پٹ لواں گے۔ آہ وچ جیہڑا دوجا گھاہ ہمی یار، اوہ دوجا وا۔ پانی لا کے پٹنا وا۔ ہیں؟ پانی لا کے پٹ لینا۔ وچوں؟ چلو اللہ رکھے خیر۔ آہ وی، آہ دیکھو نا، آہ جگہ تھوڑی جیہی اچی آ۔ پودے وی پھٹ پئے۔ ایہہ تے بڑے سوہنے پھٹ پئے آ، دیکھو نا ماشاءاللہ۔ آہ ہو گیا، اوہ وی بڑا سوہنا وا۔ وی پھٹ پئی ماشاءاللہ۔ کیہڑی؟ اوہ کلی نے وی کڈھ لئی۔ کلی، واہ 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 واہ، ہاں میں ہن فیل کیتا۔ آہ دیکھو جی ماشاءاللہ، آپاں کلی لائی سی، رات دی رانی بولدے ایہنوں، تے ایہہ وی ماشاءاللہ نا ہو گئی آ۔ لو جی ماشاءاللہ کلیاں مہکیا کرنگیاں ہن۔ ایہہ وی ہو گئی آ پلکن۔ چک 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 آوے۔ آہ پتا نہیں کیہڑی چیز دی، میں چھتر ماریا چلاواں جیہا تے ہو گیا مودھا۔ سٹ پرے۔ ایمبر نے ڈر جانی سی، کوڑ کرلا سی۔ نہیں، کوڑ کرلا نہیں ہوندا ایہہ۔ پتا نہیں کی سی یار، ویکھ ایہنوں۔ کئی دا ہوندا کچھ۔ جو وی سی، اللہ دی سپرد ہو گیا ہن۔ کرلی ورگا ہوندا۔ نہیں ہویا۔ ہو گیا۔ ہو گیا تقریباً کہ۔ جدوں مودھا آئے وے نا ایداں دی شے، اودوں اللہ دی سپرد ای ہو جاندی اے۔ ایہنے گھوڑی ڈرا دینی سی اکو واری وڑدی وڑدی پیراں نوں۔ کی پتا کی لڑی نہ جاندی پیراں۔ چلو، اللہ دی سپرد ہو گیا نا۔ ایدھر کہندے اپنیاں رانیاں جا رہیاں وا۔ واہ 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 واہ، کیا بات آ، بطخاں پوریاں خوش آ، ہیں۔ اوئے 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 اوئے۔ لو جی، چارلی چورلی وی چھڈی ہوئی اے ایس ٹائم۔ دوپہرے دے اندر چھڈی کاہتوں ایہہ بئی؟ ایہہ چھڈ دئی دیاں ہن، گرمی بہت ہوندی۔ گرمی ہوندی اے؟ گرمی نہیں ہوندی یار۔ ہاں۔ تے کھڈیاں پسو بہت۔ تے اوہدے وچ آ کوئی چیز مار دینے آں، سپرے سپرو کر دئیے صبح۔ ساریاں چ ای آ، اوہ تے کر دینے آں۔ سپرے کر دینے آں نا۔ اسیں گھر ہن تاڑ نہیں ہونے دن۔ ہاں۔ اوے کھلیاں رہندیاں، ہن صحیح ہوئیاں نیں۔ سوکھی ہو گئیاں، لسیاں ہو گئیاں سی نا تاڑ تاڑ کے۔ تاڑ کے نہیں، اوہ جو چچڑاں نہیں ویا۔ ہاں۔ تے سارے لاہ کے ہن کھلیاں۔ ایدھر۔ چارلی، ارے آ۔ وڑن نہیں دیندیاں کسے نوں۔ اچھا۔ تینوں ویکھیں، اج جدوں کوئی آیا نا، ہاں۔ چیک کریں۔ دوویں پے جاندیاں؟ چھڈدیاں نیں، چشتی نوں چمڑ گئیاں، کوئی مارے تینوں ہور پین۔ اچھا۔ اوہ کہوے، ایہہ تے میری جان چھڈدیاں۔ چارلی۔ ماشاءاللہ واہوا ہو گئیاں ہن تے۔ سوہنی وی لگدی ایہہ۔ لو جی ماشاءاللہ نہاتی جاندیاں رانیاں۔ ایہناں نوں ویکھ کے تے سواد آ جاندا وا۔ جدوں نا ایدھر دیکھو ڈیرے دی رونق آلے دوالے، ایہہ کتھے لاہور لبھدی آ؟ یقین منو آہ جیہڑا سکون آ، آہ جیہڑا نظارہ وا، ہیں، آہ جیہڑے کم کار نیں، ایہہ لاہور ملدے نیں؟ ہائے ہائے ہائے، ماشاءاللہ۔ لو جی، نواں کم شروع ہون لگا اے۔ بس منڈیا، بس۔ ہاں بئی، بند کر دے۔ ڈسکاں پا لیاؤنے بھاجی۔ کی کرن لگے آ؟ گھاہ لا لئیے یار۔ آہو، ٹھنڈے ٹھنڈے آ، تسیں کہیا وی نبیڑ لئیے، ہیں۔ پھٹی پا تی۔ لو جی، پھٹی پے گئی آ، تیل پوا کے تے ڈسکاں پا لیائیے تے اج مکی بیج لئیے، ہیں، فائنلی۔ میں جدوں لاہور گیا سی تے میں پچھوں کہہ گیا سی مکی مکی دا، تے ایہہ کہندے وی جدوں توں آئیں گا تے آ کے ای کرنا وا۔ ٹھیک آ، لوکاں دی ہو گئی آ تے ساڈی اصل دے وچ نا اگیتی جنہاں نے بیجی، اوہناں نوں وچاریاں نوں دوبارہ وی بیجنی پئی آ، کیونکہ مکی اکثر ہوئی نہیں، پھٹی نہیں، اوہ رولا بن گیا سی تے اس کر کے اسیں کہیا سی تھوڑا جیہا آپاں لیٹ بیجاں گے۔ سو اس کر کے ہن ڈسکاں پا لیاواں میں، پھٹی پھٹی پے گئی آ، تیل پوا لیائیے، ڈسکاں پا لیائیے تے ڈسکاں مارن گے ابو یا میں۔ تے وسیم ہنے لگے آ گھاہ۔ ہن کدھر چلنا آپاں گھاہ پٹن؟ آہ نہیں پیا، آہ پٹو ہاں، جنا ہوندا اوہ تے پٹ لو۔ ایتھوں کداں پٹو گے؟ خراب نہ کر لویں۔ ہیں؟ اچھا، نہیں ویسے آہ تاں صحیح ہویا وا۔ او اللہ، واہ بئی واہ، چشتی۔ صحیح اے۔ ایہہ اتلا اتلا وا، ایہہ وی ہولی ہولی وسیم صاف کر لئیے، ہے نا؟ ایہہ صاف ہو جانی جس دن کٹائی ہوئی۔ کٹائی تے بڑا لیٹ ہونی یار، کٹائی جا کے۔ آہ تے پھٹ گئی ہن۔ آہ چیک کر توں وسیم دے کم۔ وسیم زیادہ نہ کڈھیں۔ ہاں بس، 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 بس۔ ایہہ بعد چ کڈھیں۔ ہاں ٹھیک آ۔ لو جی، ہن میں جاواں فیر۔ لو جی، چلے آں، ڈسکاں لے آئیے تے آ ذرا مڑ کے اونی دیر ہلا دین گے۔ ہاں وی چشتی، سنا کی حال اے؟ ابا گیا نماز پڑھن۔ ٹھیک اے، اس پاسے شروع کر دئیے، ٹیوب ویل والے پاسوں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ چوری کٹ رستے توں۔ رتے توں۔ السلام علیکم جی۔ کی حال اے جی؟ ٹھیک، توں سنا؟ الحمدللہ۔ جدن توں آیا ولاگ چ، میں اودن دا گیا واں تے میں اج مڑیا واں۔ میں وی اج فیر آ گیا۔ اچھا۔ ہن کھاد سٹنی ساری۔ اچھا، سارے سٹنی آ۔ اوہ کھاد پئی آ جی، مکی نوں کھاد پین لگی آ۔ چودھری کم مطلب دے مار 4:30 ای اے۔ ہیں؟ ایہہ یار نا سن چوا سجا وی۔ چلو آ یار سیم، چکائیے کھاد۔ لو جی، کھاد پا لینے وی مکی نوں تے آپاں نال بیج لئی اُرلے پاسے والی۔ چل۔ اک اوس منڈے نوں چکا۔ مڑے آ جا۔ چک لے گا؟ پکا؟ چھڈ داں؟ لو جی، ہن باقی چکا لو گے؟ چلاں؟ ہاں، میں یار ڈسکا پا لیا، میں ٹائم بڑا ہو گیا وا۔ باقی آ وسیم وی ہیگا، ایہہ بابا دیر لگ جانی اے۔ ایہہ پورے کھلارنی اے نا۔ یار ایہنوں کھلارنے، بس آیا۔ ایہہ دو کھلار لین اونی دیر، ٹھیک اے، بعد چ آ کے چکا لینے آں تے ایہہ اونی دیر اوہ لا لین، لا لو تسیں بہہ کے۔ ٹھیک اے، باقی ماڑا موٹا پانی پونی پیا لو تے اونی دیر میں ڈسکاں لے کے آیا۔ چلو۔ مینوں آ نا ٹائر تے بیرنگ نوں کم پیا لگدا، فیل ہوندا پیا کہ جیویں بیرنگ نکل گیا وچوں تے ٹائر وی نکل سکدا وا۔ دیکھو نا ذرا۔ لو جی، ڈیزل پوا لئیے تے آہ بیرنگ گیا وا ٹٹ، ایہہ وی ہن پواؤنا پینا نال دی نال، ٹائر بالکل نکل نہ جاوے چکا۔ لو جی، ڈیزل the rate ہیگا 273.96 پیسے، مطلب 274 روپے بن گیا۔ کہندے بیرنگ نوں نا پے گیا کم، چھوٹے نوں یا وڈے نوں ایہہ نئیں پتا، ہن کھول کے پتا لگوگا۔ ایہہ کھول لین، آپاں چلیے جا کے باقی کم شم نبیڑیے۔ ابو لیاؤن گے ٹریکٹر آپے ہن۔ تیل پوا لیا وا تے ڈسکاں بس پائی اے، ہیں؟ ہاں۔ ہیں، پھٹی پائی ہوئی، پھٹی پا کے لیاندی میں پچھے۔ لو جی، منڈیاں نے لاتا ایتھے وی گھاہ، ماشاءاللہ بڑا سوہنا۔ تھوڑا ورلا ورلا لایا چودھری صاحب، ہے نا؟ ورلا ورلا لایا تھوڑا جیہا۔ ہاں، اوہ ورلا ای لگا اگے۔ اچھا، اگے وی ورلا لگا سی۔ آہ وی، آہ ایتھے ورلا لگا، لیکن بڑا سوہنا ہو گیا آہ جگہ تے، ہے نا؟ پھیل جاندا نا۔ آہ وی پھیلی جاندا وا جڑ، ہیں؟ ایتھوں لیا وا۔ لو جی، آہ تھاں رہ گئی تے آہ لگ گیا وا تے ایتھے تھوڑا جیہا رہ گیا وا۔ تے وسیم لگ پیا ہن دھاراں کڈھن تے میں واپس آ گیا واں۔ بیرنگ لگ پیا ابو پواؤن، ٹریکٹر دا بیرنگ ٹٹ گیا سی۔ اوہ کیویں؟ سائیڈ والا پتا نئیں، ابو کہندا اک دن پہلاں دوجا ٹٹا سی، اج ایہہ ٹٹ گیا وا۔ تے اوہ فیر ہن کی کر ویسے حساب لے، جدوں پیلی بولن گے کوئی نہ کوئی کم پیندا ای پیندا۔ کوئی نئیں، اللہ دی سپرد خیر آ، سارے گھاٹے۔ وسیم نوں پیش کرو۔ کی ہویا؟ برفی کھواوے بھائی مینوں۔ کیہڑی چیز دی برفی بئی؟ چیلنج لایا نا میرے نال۔ چینل؟ چیلنج۔ کیہڑا چیلنج لایا؟ بھائی ایہنے کہیا توں اودھروں نا، اوہ بنی توں ٹپ کے ایدھر نئیں آ سکدا۔ ہاں۔ آہ وچ لاتی لیک، ایہہ توں پار ہونا چاہیدا۔ اچھا۔ تے جے پار آ گیا تینوں 100 دی برفی کھواؤں۔ ہاں۔ تے میں کہیا ٹھیک آ۔ تے میں آ پار آ گیا تے ہن کھواوے بھائی۔ ہاں بئی منڈیا، آ تے منہ تاں مٹھا کرا یار، آ تے کم نبیڑنا ہے بئی۔ اسیں تاں منہ مٹھا کرا ای دیواں گے، ایہنوں کہہ جیہڑے رزلٹ تیرے بولے اوہدے تے کھوا نا۔ اوہ رزلٹ دی خیر آ۔ سن یار، بس پاس ہو گیا نا، بہت آ اینا ای۔ سانوں ایہی چاہیدا سی۔ لو جی، سیم دا سچ میں دسیا نئیں، رزلٹ وی آ گیا وا تے پاس ہو گیا منڈا۔ ماشاءاللہ، جیہڑے خطرے سی ساڈے ٹل گئے، اللہ رکھے خیر سکھ۔ مٹھیائی کھوا دوگا ایہہ۔ مٹھیائی تے ہوندی اے پوزیشن پوزیشن تے، ٹھیک اے؟ مٹھیائی کیتی، جیہڑی شرط لائی اوہ تے کھوا۔ چلو شرط لگی آ نا، ہن ویہلے ہوواں گے تے کھواواں گے۔ ہن میں گاں چھڈ دیواں۔ مینوں کی کہندا؟ ہاں۔ چودھری نوں آؤن دے، اوہدے کول پیسے لے کے کھوا دینا۔ میں کہیا لے، اوہدے کول میں آپے کھا لوں فیر۔ ہاں، نئیں یار، اوہدا حساب نئیں، نئیں سیم، ایداں نئیں۔ اوہدا حساب ہور آ، تیرا حساب ہور آ۔ نئیں، اوہنے کہیا اوہنوں میں کہہ دینا تے تینوں کھوا دوں۔ ہاں تاں ٹھیک اے، اوہنے پیسے دینے اوہنے۔ کھواؤ، چلو کھواؤ سہی۔ آ بس ٹھیک آ، ایہہ کھواؤگا ہن تینوں، آپے کھا لا ایہدے کولوں۔ لو جی، ایہہ کم کار جیہڑے آپاں کری جاندے آں، جٹو پیائی جاندا ماشاءاللہ پانی۔ توں ایمبر نوں چھڈ رہیا جا کے، اوہ پسینو پسینی ہوئی پئی آ۔ چشتی وی لگا ہویا جی ماشاءاللہ، کھلاری جاندا وا کھاد۔ لو جی، کھاد کھلاردے پئے آ مکی دے وچ۔ نئیں نئیں، میں نئیں آؤنا، کھلار۔ ایمبر، آ جا پتر۔ چل۔ ایمبر۔ بابا پسینو پسینی، پانی پی لا، تینوں اندر پا دینے، آ جا۔ دھپ بڑی ایتھے۔ ہاں۔ میں کہیا چھیتی چھیتی ایہنوں لے جائیے، پسینو واہوا گھاہ تے کھا واہوا لیا ہے وی واہوا۔ نئیں نئیں، گھاہ واہوا ماشاءاللہ ٹھیک اے۔ بس ادھر بس۔ جٹو، پیا گیا پانی ساریاں نوں؟ ہے بھائی، پانی پیاتا ساریاں نوں؟ ہیں؟ میں اج گھوڑی نوں پانی پیاتا تے توں نا ساریاں نوں پانی پیا دے۔ اوس توں بعد سیم، توڑی لے آ جا کے۔ توڑی ایتھے پئی ہونی اندر ای۔ دھوتی آ؟ دھونی ہوندی۔ ہیں؟ دھونی آ۔ اوکے، دھو لو۔ یار، اوہ چھاننا اپنا لے کے گئے سی بھاپ شین ہونے، لے کے دے گئے کہ نئیں؟ اوہ چھاننا وی لیاؤ یار، تے چھاننا لے کے۔ چھاننا ویسے وی چاہیدا تیل۔ ہاں، تل وی، تلاں واسطے وی چاہیدا وا۔ ویسے وی چھاننا لے کے آؤ، ہن نا توڑی چھان کے پایا کریے۔ اودن ویر بھرا کچھ کہندے سی وی توڑی نا چھان کے پاؤ۔ پت پی لا پانی۔ اودھر نہیں جانا، آپاں اندر جانا اصطبل دے۔ او یار، چھان کے وی مٹی رہ ای جاندی آ۔ یار، فیر وی اک واری اتوں توں ہلکا جیہا مڑ کے اتوں بھاویں پانی تنوک دو۔ چلو۔ جٹو، پانی پیا کے نا میرا پت، توں کر لا، ایہناں نوں میں پانی آپے پا دینا اوہنوں۔ تے توں نا اوہ توڑی اک بندہ دھو لوے تہاڈے دوواں دے وچوں۔ اصطبل تے بڑا صاف ستھرا کیتا وا۔ ہاں، چیک کر فیر۔ نہیں، سوہنا کیتا ہویا۔ اوئے امبر، لو جی، ایہہ وی نبڑ گیا ماشاءاللہ۔ ہیں؟ صحیح آ؟ صحیح ہے، صحیح۔ ہاں جی، دو پاتیاں وا؟ دو پاتیاں۔ لو، ایہہ کنیاں پینیاں اج؟ نو پینیاں، شام تک پاؤنیاں۔ اچھا، لو جی، ٹریکٹر وی آ گیا اپنا ماشاءاللہ۔ لگیاں ڈسکاں واہن، کھلا دئیے ہے نا ہن۔ پیسے اڑی۔ کی وٹیا ایہدا بھائی؟ گھمائی دا ہوندا اینوں۔ لا دیو جی، لنگھ گئی ہن۔ پچھلی چ پاؤنا۔ جان دے، جان دے۔ جان دے۔ اینوں۔ چلو۔ آ جاؤ۔ تسی مارو کہ میں ماراں؟ بسم اللہ پڑھو، آ جاؤ۔ ہیں؟ آپاں آپدے کم کریے۔ آپاں آپدے کر دئیے، ابو کہندا میں ماردا۔ تہاڈے کول نہیں وجنی۔ لو جی، ایمبر وی اڈیکدی پئی آ تے چارلی تے کینڈی وی اڈیکدی پئی آ۔ ایہنے کی پاؤن لگا ایہناں نوں؟ ددھ کلا؟ ہور؟ تے فیر روٹی نہیں پائی؟ روٹی اج نہیں پاؤنی۔ کیوں، اج ہے نہیں گی؟ ہاں۔ اچھا، روٹیاں شام نوں ودھ جاندیاں ہوندیاں جیہڑیاں دن نوں دوپہر والیاں۔ پکا کے پا دینی۔ ہیں؟ شام نوں پکا کے۔ نہیں پت، جدوں وی پاؤنیاں ددھ دے وچ پایا کرو۔ ہیں؟ اوئے، ہٹ جا۔ ٹام نوں پا دے، چل کوئی نہیں، خیر۔ ہاں۔ ددھ پاؤندا پتا کی کردا؟ ہاں۔ پہلے ددھ پا دیندا، ددھ پا کے تے فیر گھر روٹی لیا کے پا دیندا، کہندا میں ددھ چ نہیں پاؤنی۔ ددھ چ کیوں نہیں پاؤنا؟ نہیں، میں روٹی پا کے جانا ددھ لین، تے وچ کھوڈیاں چ نکل کے کھا لیندیاں۔ واہ واہ، روٹی پا کے ددھ لین جانا تے توں اکٹھا مکس کر کے پا دیا کر۔ تے مکس کر کے میں کہیا ایداں صحیح آ، میں تن کو دن ایداں پایا۔ کتے کتے ددھ پا کے روٹی لین جاندا، ددھ پی جاندیاں، باہر روٹی پا کے۔ یار جٹو، کوئی سنگ شرم کر لا، توں اکٹھا کیوں نہیں کردا یار؟ اکٹھا ہن سپاٹ اکٹھا ہی کرنا۔ اچھا، آ ہن ویکھ لیا نا ولاگ والیاں ساریاں نے تینوں، ہن ایہنے اکٹھا کرنا۔ ایسا یقین من۔ وچ نا اوہ جالی نہیں لگی مگھوریاں وچ، اوہ اٹ لائی سی اسیں نکلے نا، اوہ اک کھڈے والی تاں نکلدی نہیں۔ آہ جیہڑی کینڈی آ پرلے کھڈے چ ہوندی، اوہ مگھورے جیہے تھانی نکل کے نکل جاندی پرلے تھانی۔ جے اوہ پرلے کھڈے دا بوہا لاواں، اگلے تھانی نکل جاندی تناں دے۔ تے توں ایداں کردا کاہتوں آ؟ توں اکو واری چپ کر کے مکس کر، اس توں بعد ایہدے وچ پا تے لیا آ۔ ہن ایداں ہی کرنا۔ ہن ایداں ہی کرنا، ہن ایہنے ایداں ہی کرنا، ہن تہانوں پتا جو لگ گیا وا۔ جب ماری نا ایہنوں، ایہہ پے جاندا، تینوں پتا نا اس گل دا۔ ہت تیرے۔ اتے رکھ کے تھوڑا پائی دا پت، اتے رکھ کے۔ چک لا اگوں۔ ایہہ وی نہیں پینا وا۔ ہور؟ ایہہ ایہناں نے کتیاں نوں مارے گا اگوں۔ نہیں، ایہناں نے پی لیا۔ چل کینڈی اندر۔ اچھا، پی لیا ایہناں نے، فیر ٹھیک اے۔ لو جی، لگیاں توڑی دھون والا رکھے، خیر ہن نبڑ جانا سارا کم۔ لو جی، ایدھر لگ پیا وسیم صاحب گھاہ لاؤن جیہڑا بچیا۔ لو جی بھائی جان، تسیں دیکھ رہے ہو کہ گھاہ ہن لگ گیا۔ ہن آپاں جیہڑا جیہڑا کم کیتی جانا تے تہانوں دکھائی جانا، آہ کرنا وا۔ تے ہن آپاں وچ نہیں چھڈنا، جیویں اگے چھڈ کے وچ بھج گئے سی، کوئی بندے ایسے وی سیگے بھج جاندے وچوں۔ تے لیکن اسیں بھجن والے نہیں گے۔ نہیں، بھجنا آپاں کاہتوں آ؟ بس ایہہ آ وی ذرا ہن کم جیہڑا نا سیریس ہو کے کرنا۔ اگے وسیم نوں وچ تھوڑا جیہا سی کہ یار جانا وی آ میں، ایداں اوداں سو۔ او یار، اگے بڑی ٹینشن سی مینوں جان دی۔ ہاں ہاں، ہن مک گئی آ۔ اوہ کینسل ہو گئی آ۔ ہن مک گئی آ ٹینشن پکی پکی۔ ٹینشن مک گئی آ۔ ہن آپاں واں تے ولاگ آ تے کم آ، ہیں؟ بس ایہی کجھ۔ لو جی، آہ تقریباً لگ گیا، ہن باقی کتھوں اودھروں پٹنا فیر؟ بس فیر دو چار بوٹے کڈھ لینے گھاہ، اپنی گھر دی کھیتی آ۔ ایہہ ہن بابا جی مینوں لگدا جتھے مرضی لا جاؤ پٹ پٹ کے، ہے نا؟ بس آہ لگ گیا وا تقریباً۔ ایہنوں پانی چھڈاں گے سویرے ستھرا جیہا کر کے۔ ہن تے ایویں تر جیہا مڑا کیتا تے سویرے ایہنوں لاواں گے انشاءاللہ ستھرا کر کے، تاکہ ایہہ فٹ ہو جائے گا بالکل۔ وسیم، ایتھے وی لا دئیے یار، مطلب آہ جیہڑی تھاں وا، ایتھے تھوڑا تھوڑا ٹپا ٹپا چک لینا۔ ہے نا، چکنا پینا وا، ہے نا؟ کیوں مینوں لگدا وی ایتھے آپاں نوں لاؤنا پینا وا۔ لو جی، ایدھر توڑی رکھ کے گیا چودھری صاحب تے اوہ کسے نے سٹ تی آ، ایہناں نے ڈوہل تی آ۔ آہ وچ پٹھے کی کردے، مینوں ایہہ تے دسو۔ سیمنٹ پا کے لیا توڑی۔ چنگا کیتا ای، دھوتی وی آ تے سوہنی بڑی کھلار وی دتی آ۔ لے، حد نہیں ہو گئی جٹو۔ سوہنی اتوں توں پت چکیں، مٹی نہ چکیں، ٹھیک اے؟ بس ٹھیک اے، ایہناں نوں پانی، اوئے توں وی اوتھے رکھ دے۔ صحیح اے۔ نہیں، نہیں، ایتھے رکھ دے رہ، چک لے ایہنوں ایتھوں یار۔ بس ٹھیک۔ ایہدے وچ آپاں فیر پانی کڈھ ایہدے چوں پانی کڈھ اک واری، چل۔ پانی کڈھ لے، بس ٹھیک اے، رہن دے، دفع کر، دفع کر۔ بس ٹھیک اے۔ لو جی، توڑی تاڑی دھو کے ہن پاؤندے آں دانا۔ تے ہو گیا ہن ٹائم ہو گیا شام دا۔ ایمبر رانی وی انتظار کردی پئی آ وی کیہڑے ویلے دانا آوے، اوہنوں پتا وی ایس ٹائم دانا آؤنا اے۔ کیوں ایمبر رانیے؟ لو جی، باقی نا اللہ رکھے خیر۔ میں اج پہنچیا سی، تہانوں دسیا وا جیویں 3 وجے، تے 4 وجے آپاں ولاگ سٹارٹ کرتا تے ولاگ بنایا تھوڑا ای، لیکن فیر وی اج میں بہت ہمت ماری۔ میں کہیا تہانوں سارا ڈیرا وکھا دئیے، کلی کلی چیز وکھائیے، کم کار وکھائیے، کیونکہ مینوں پتا تسیں سارے مس کردے سی اس ولاگ نوں، اس پنڈ نوں، اس ڈیرے نوں۔ تے بس معذرت آ، سوری آ کہ میں ولاگ اوتھے نہیں بنا سکیا، مینوں کجھ دن جانا پے گیا۔ اوہ پا دے، پا دے۔ کیونکہ اوتھے نا گانے بناؤنے سی، ٹھیک آ، سمی دے گانے بنائے آ دو، اک اپنا فرینڈ آ اعجاز گھوگ، تہانوں پتا، اوہدا اک دا گانا سی، اوہ بنایا۔ سو محمود دے سی دو گانے، سو مینوں تاں جانا پے گیا، مینوں 5 دن لگ گئے اوتھے، 4 دن۔ سو اس کر کے تھوڑا جیہا چھٹیاں ہو گئیاں اس مہینے۔ مینوں پتا کہ چھٹیاں ہوئیاں واہوا ساریاں، تے انشاءاللہ نیکسٹ جیہڑا وا وی آپاں چھٹی نہیں کوئی وی کراں گے، کوشش پوری پوری ہوئے گی۔ بس چھٹی ہو جاندی اے وچ، کجھ نا آپدی وی کاہل ہوندی اے، سستی وی وچ پے جاندی، سدھی گل اے۔ تے تھوڑا جیہا کم کار وی ڈیلے کر لئی دے، کیونکہ کم ہور وی ہوندے آ۔ سو ڈیرے دے وچ جیہڑی آپاں کردے آں تھوڑے کم کار، اوہ چھڈ کے فیر دوجا مال پشو دا وی نال ہوندا وا، اودھر وی فیر کرنا پیندا وا، کتے نہ کتے کوئی کم کر کر کے چھٹی کرنی پے جاندی اے۔ سو باقی جی اج دا ولاگ جیہڑا ایتھے ای اینڈ کردے آں۔ سویرے کم انشاءاللہ واہوا سارے چکنے آ، چانگا چکنا وا۔ سویرے لیزر آئے گی، لیزر مرواواں گے، باقی جیہڑے کم کار نیں اوہ کراں گے انشاءاللہ۔ ہن دیو اجازتاں، ملدے آں اگلے ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں چ یاد رکھنا۔ رب راکھا۔